السلام علیکم چاچے دیو، کی حال نیں، ٹھیک ہو؟ چاچے دیو، بڑا میں نا سوچدا رہیا، اج مینوں اک گل ذہن وچ آئی ہے کہ ساڈا جیہڑا نہیں معاشرہ، جنوں آکھ لو ساڈا مطلب کہ ماحول، ساڈا معاشرہ، ساڈی عوام تے ساڈے لوگ تے خاص طور تے نا ساڈی ینگ جنریشن جیہڑی ہے اج کل نا، مطلب سمجھ لو کہ شہراں دی خاص طور تے، میں نا انہاں اگے اک نکی ریکویسٹ کردا ہاں۔ انہاں نوں اج کل بڑا شوق آ بندوقاں پاؤنا دا جی، اج کلاشنکوف پا کے ٹرنا ہے تے اج کی ہوندا، اج جی پسٹل میں لے کے ٹرنا ہے، کل جی ایتھا فائر کرنے تاں ایتھا ہوائی فائر کر چھڈے۔ اور کے کیتا، لوکاں دیاں نیندراں خراب کیتیاں۔ کئی گھراں وچ پئے ہوندے نیں، مریض وی ہوندے نیں، کئی بلڈ پریشر دے مریض ہوندے نیں، کئی کوئی دے مریض ہوندے نیں، او وی تنگ ویندے نیں۔ تاں لیکن میں نا صرف اتھے اک نکی جہی گل نا، نکی جہی گل سمجھاؤنا چاہنا، او نا میرا ویر دھیان نال تھوڑا سمجھنا ہے تے اس توں پہلے نا میرا اک چینل نا سبسکرائب وی کرنا ہے تے بیل آئیکن تے کلک وی کرنا ہے۔ میں گل ایہہ سمجھاؤنا چاہنا ہے کہ اگر تسی ویکھنی ہے نا دشمنی، او کسی پنڈاں وچ جا کے ویکھو تے پنڈاں تھاواں تے ویکھو، ایہہ بھائی جیہڑا بندوق دا بھار ہے نا، جیہڑا موڈھے تے پا کے اسی آہدے آں بھائی بڑا فخر نال آکھی دا ہے، ایہہ بڑا میں چنگا کم کردا پیا۔ ایہہ بھائی چنگا کم کونوں۔ ایہہ جے پچھنا ای ساڈے کولوں پچھ، اسی ویکھے نا اپنیاں اکھاں نال، پوری پوری نسل جیہڑی آ او ختم ہو ویندی آ۔ ایہہ جیہدے موڈھے تے بھار پے ویندا نا، اس بندوقاں دا، اس کلاشنکوفاں دا، تے او پورا جیہڑا بھار نہیں جیہڑا، او لاہندا اودن ہی ہے۔ تے جدن او بندے دا ستیاناس کر چھڈدا، یا بندہ لاہندا ہے تے یا او مڑ لاہندا ہی۔ تاں اس واسطے میں تھوڑا جیہا نا اسے گلاں نوں سمجھاؤنا چاہندا، خاص طور تے اپنے شہریاں نوں، کہ ایہہ گل تھوڑا جیہا توجہ نال ویکھیا کرو۔ ایہہ بڑا اوکھا کم جے۔ تے میں آہدا، نالے میں تہانوں آہدا کہ اس توں بچو، جتنا ہو جائے بچو بھائی۔ ایہہ کوئی زندگی کوئی نہیں، ایہہ اپنی زندگی خراب کرن والی گل ہے۔ اج چار فائر کر لیسو، جیل ہو ویسو، 302 چ آ ویسو، بندہ مار چھڈسو۔ کے ہوسی؟ اپنی زندگی خراب کر چھڈی، اپنا کیریئر خراب کر چھڈیا۔ اپنا نہیں نرا خراب ہوندا، جس کرنا ہوندا او سب نال پہلاں سوچے، اپنے ماؤ پیو دی زندگی خراب کرنی، اپنے بھیناں بھراواں دی زندگی خراب کرنی۔ او کوئی نیکی دا کم تاں کوئی نہیں نہ ہو گیا، یا کوئی او بدمعاشی کو نہیں ہو گئی جیہدے وچ ماں پیو ذلیل ہوندا رہوے، ماں پیو تھانیاں چ دھکے کھاوے، جیلاں چ دھکے کھاوے۔ تے بندہ آکھے جی میں بڑا وڈا بن گیا۔ لیکن بھائی ایہدے وچ کوئی نہیں وڈیائی، تے بہتر ایہدے وچ ایہی ہے تے اپنے آپ نال سنبھالو تے کوشش زیادہ توں زیادہ ایہی کرو کہ انہاں کماں توں بچو۔ تے ایہہ زندگی دے نقصان ہی دیندی ہے، زندگی وچ ایہہ اچھا کم کوئی نہیں۔ تے ایتھے ہی میں اپنی اج گلاں ڈکدا۔ تے ہسدے رہو، وسدے رہو تے رب سوہنے دے حوالے۔